دل نے بڑی پیاری ترجمانی کی تھی آندے نے سرکار جے نہ ہو میں نہ طواف کر ساں سرکار جے نہ ہو میں نہ طواف کر ساں محبوب نال جیواں محبوب نال مرساں پیارے دے دل دے دیکھو کتنا پیار مصطفیٰ دا فلکاں دے اتے چرچا عثمان باحیا دا نبی پاک علیہ السلام کار اندر لیٹے ہوئے لینا امی عائشہ صدیقہ فرماؤں دیا نے آقا علیہ السلام دے پنڈلی ننگی سی میرے ابا جی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئے تے نبی پاک اسی طرح لیٹے رہے حضرت عمر فاروق آئے اجازت ملی نبی پاک اسی طرح